ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ امید کردا کہ تسی ٹھیک ہووو گے۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ جنہاں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرو، ویڈیو نوں شیئر کرو۔ فیس بک تے ویکھن ڈئے ہو تے شیئر کرو، لائک کرو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ اج اسی جا رہے آں سیالکوٹ ٹو وزیرآباد۔ وزیرآباد کیوں جا رہے آں، اوہ تہانوں جا کے دسنے آں۔ اللہ خیر رکھیں، فراز بھائی آ گئے نیں۔ الحمدللہ۔ تے اسی چلے آں وزیرآباد۔ وزیرآباد کی لین چلے آں، اوہ اک سرپرائز ہی رہن دیو، اوتھے جا کے تہانوں جیہڑا نا اوہ سرپرائز دساں گے۔ یا تہانوں Es el sueño el motor, son las metas a alcanzar. Siempre hay que descubrir la manera de vivir. تے اسی آ گئے آں وزیرآباد چوک دے وچ، جیہنوں وزیرآباد بائی پاس وی کہیا جاندا۔ تے چیک کرو تسی، ایہہ چوک وزیرآباد بائی پاس دا۔ تے ہن تہانوں دسنے آں کہ اسی کاہدے توں وزیرآباد آئے آں۔ وزیرآباد دا مین پوائنٹ اے، جتھوں آلموسٹ ہر چیز جیہڑی اے نا، اوہ کافی زیادہ نیچرل لبھدی اے۔ پیرس سپر مارکیٹ تے پیرس فوڈ۔ تے ایتھوں اللہ خیر رکھے، فراز بھائی نیں تے اوہناں دے کوئی دوست وغیرہ ملن آئے ہن تے اسی وی اوہناں نوں ملے آں، اللہ خیر رکھے۔ ایہہ ساڈے باشندے نیں، آہ مبشر اے، بلال اے تے فراز اے۔ تے اللہ خیر رکھے تے آپاں ایتھے اک دو کم سی، ملنا ملنا سی دوستاں نوں، دوستاں نوں وی مل لیا وے۔ تے ہن اللہ کیتا یا تے ایتھے آ پیرس فوڈ تے کوئی شے شو کھانے آں تے یا فیر اللہ خیر رکھے کسے لئی ہور جیہڑا مین پوائنٹ ایہناں دا، جیہڑا فیمس فوڈ اے، اوہ اللہ کیتا کھانے آں۔ اسی وزیرآباد دے وچ ایس ٹائم گھم پھر رہے آں۔ مغرب دی اذان، مغرب دی نماز ادھر پڑھن ڈئے نیں تے ساڈی صلاح ایہہ وے کہ پہلاں کھائیے تے فیر اللہ کیتا مغرب دی نماز جیہڑی اوہ پنڈ ہی جا کے پڑھیے۔ تے ماشاءاللہ سوہنا شہر اے ساڈے سیالکوٹ جڈا تے نہیں، پر سوہنا ہے جی ماشاءاللہ۔ آرڈر دے رہیا وے فراز بھائی، بلال تے آفاق مبشر۔ آپ کو you M T کا پتہ ہی ہوگا۔ تسی ایہہ کہہ لو کہ پہ آ کے گڈ لک ساڈی۔ وزیرآباد دا جیہڑا سب نالوں تگڑا ریسٹورنٹ ہے نا، اسی ایس ٹائم اوتھے بیٹھے آں، چیک کرو، الحبیب ریسٹورنٹ تے۔ اللہ کیتا بیٹھے آں، ہن اوہناں دا کھانا آؤندا اے تے تہانوں چیک کروانے آں اوہناں دا کھانے دا کی ٹیسٹ اے۔ لو جی، ماشاءاللہ کھانا ساڈا آ گیا، چیک کرو۔ باربیکیو پلیٹر اے تے ایہناں دی سپیشل جیہڑی اے نا اوہ ایرانی کیوں رہے، تہرانی جیہڑی اے نا اوہ مٹن ہانڈی۔ مٹن ہانڈی۔ بریانی، ہاں جی، ہاں۔ بریانی، سوری، بریانی ایتھوں چیک کرو ماشاءاللہ۔ تے آنند لینے آں، فیر تہانوں دسنے آں کی حساب کتاب اے، چیک کرو۔ کھاؤ نا، چیک کردیاں کردیاں کھائیاں نا۔ چیک کرو۔ تے تہانوں ذرا نا ٹیسٹ مٹھا جیہا دسنے آں۔ کھچو۔ اک ہی کھچ لو چنگی۔ مزیدار کم ماشاءاللہ۔ تے چیک کرو۔ اللہ کیتا بہترین قسم دے۔ اوہ نان وی وغیرہ آ گئے نیں۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، چس کرا ہاری ایہناں۔ تے چیک کرو تسی، وزیرآباد مین روڈ تے جے کوئی بندہ ایتھوں لنگھدا آوے تے ایہناں کول ضرور ٹرائی کرے۔ ماشاءاللہ کمال the test اے اوہناں دا، بہت ہی زیادہ سوہنا ٹیسٹ اے ایہناں دا۔ ساڈے باشندے ایتھے کھلوتے نیں، ماشاءاللہ بہت ہی زیادہ سوہنا ٹیسٹ اے ایہناں دا۔ تے ہن اللہ کیتا چلیے۔ ہاں جی بھائی، الحمدللہ بہت مزہ آیا۔ ہن چلو چلیے۔ مزہ آیا کہ نہیں؟ مزہ آیا، سواد آیا۔ مزہ آیا، بہترین۔ مزہ آیا، بہترین۔ مزہ آ گیا مچھر پتر۔ حسن بھائی نے تو ذلیل کرن دا پورا ارادہ کیتا سی، اللہ دا کل ساڈی قسمت تے۔ جی چلو ماڑا موٹا ذلیل وی ہوئے آں، پر ماشاءاللہ جیہڑا ایٹ the and کھانا سانوں بہت ہی سوہنا لبھا۔ تے ہن اللہ کیتا چلیے گھر۔ تے باقی جو وی حساب کتاب ہوندا اے، جے تے راہ چ کوئی پروگرام بنیا، کوئی سین وکھان والا تہانوں بنیا تے ضرور چیک کرواواں گے، نہیں تے پنڈ جا کے انشاءاللہ ملاں گے۔ استاد جی، ادھر چیک کرو، اللہ خیر رکھے، اسی آؤن ڈئے ہاں وزیرآباد تے راہ چ میلہ لگا لبھ گیا، چیک کرو۔ ادھر وی چیک کرو، چیک کرو ادھر۔ استاد جی، ہن میلے تے کی کرنا؟ میلے تے آ تے سانوں نہیں پتہ ایہہ میلہ ہے کس چیز دا، کاہدا وے۔ تے چیک کرو۔ چیک کرو، سپر سٹار میلہ شو وی وکھانے آں تہانوں۔ لو جی، شو ایس پاسوں ختم ہو گیا۔ آپ گیٹ کے راستے اندر گئے ہیں، گیٹ کے راستے باہر آنا۔ فنکار علی کو جاؤ ذرا۔ Siempre hay que descubrir la manera de vivir. Este lugar, esta tierra, tiene tanto que ofrecer. Tiene tanto que ofrecer. لو جی، اللہ خیر رکھے تے میلہ ویکھ تک لیا وے، جیہو جیہا وی ویکھیا گیا وے۔ ٹائم کافی زیادہ ہو گیا تے راہ ساڈا جیہڑا نا اوہ سنسان ہی ہے گڈی۔ تے باقی ہن پنڈ جانے آں تے کوئی راہ چ کوئی سین بنیا تے تہانوں چیک کرواواں گے ایئرپورٹ دے کول، نہیں تے ہن سدھا ملاقات ہوندی ہے تہاڈی تے ساڈی پنڈ جا کے انشاءاللہ۔ تے مترو، خیرو خیریت دے نال گھر پہنچ گئے آں تے بہت ہی زیادہ ٹھنڈ لگن ڈئی، حالانکہ موسم چینج ہو گیا پر فیر وی ٹھنڈ بہت زیادہ لگن ڈئی آ۔ موٹر سائیکل تے بہت ہی زیادہ ٹھنڈ سی۔ تے پہنچ گئے آں اللہ کیتا وزیر آبادوں سیالکوٹ ایئرپورٹ دے وچ تک تقریباً اسیں جیہڑا نا اوہ 45 منٹاں چ آئے آں۔ حالانکہ راہ دے وچ دو سٹے وی کیتے ہن، اک سمبڑیال تے اک میلہ ویکھیا سی اوتھے۔ تے امید کراں گا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کریو، چینل نوں سبسکرائب کرو تے ملنے آں تہانوں انشاءاللہ، انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔